اور سڑ جائے زبان اس گستاخ نکارے دی کردا اے توہین جیڑا جگاں دے لاڑے دی او لعنت تمام اس تے رب جبارے دی ٹوئی نہ مل سو جگوں اونترا ہی جامنا پیر حقانی دسے خواب سہاونا او کیڑا پیرے او جدے چن تے حسن جدے او چن تے سورج جدے حسن تے نے جھول دے زمین آسمان ایسے گل تے نے پھول دے فرشتے بھی نہیں جس دام حکم عدول دے روضہ رسول جھاتی رج رج پاونا پیر حقانی دسے خواب سہاونا آمینہ دلال ساری کائنات دے سردار نبی نے انہاں دوواں بیٹیاں دا نکاح یکے بعد دیگرے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ انہاں دے نال پڑھایا نام میرے او دوستوں میرے او بزرگوں آپ دی بیٹی زینب بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر ہی فوت ہو گئی حضرت ماں جی رقیہ رضی اللہ تعالی عنہا اے بھی نبی پاک دی زندگی دے اندر ہی فوت ہو گئیاں تے سیدہ ام کلثوم بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی اندر ہی فوت ہو گئیاں تے اللہ پاک نے میرے نبی نو تین بیٹے عطا فرمائے تین پتر اللہ پاک نے عطا فرمائے اللہ پاک نے تینے بچپنے دے اندر ہی نابالغی دے اندر ہی اپنے کول بلا لین ایک بچی تے میرے محمد دی تھی فاطمہ بچی بطول فاطمہ بچی ام الحسنین فاطمہ بچی کون فاطمہ جنتیاں عورتاں دی سردار فاطمہ کون فاطمہ اپنے بابے دے ہر غم وڈانے والی فاطمہ کون فاطمہ جے بابے نو تکلیفاں پہنچ دیاں اپنے بابے نو دبانے والی فاطمہ کون فاطمہ اپنے محمد دے نال لاڈ لڈانے والی فاطمہ میرے نبی اپنی فاطمہ دا استقبال کرتے ماں جی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیاں نے جدوں فاطمہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر دے اندر داخل ہوندیاں آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی اپنی مسند تو کھڑے ہو جاندے کھڑے ہو کے اپنی دھی فاطمہ دا استقبال فرماندے اپنی دھی فاطمہ دے متھے پچھانی تے بوسا دیندے آپ اپنی دھی فاطمہ نو اپنے قریب اپنی مسند تے بٹھا لیندے حالانکہ اس تو علاوہ کوئی بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی مسند تے نہ بیٹھ سکدا کون فاطمہ میرے نبی دا جگر گوشہ فاطمہ کون فاطمہ میرے محمد دا پیار فاطمہ کون فاطمہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جناب نور عین فاطمہ حضرت ماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا اللہ پاک نے عمر تے بالکل تھوڑی ہے پر اللہ پاک نے شانہ کیسیاں عطا فرمائیاں نبوت دے پہلے سال پیدا ہویاں مکہ مکرمہ دے اندر